حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چلدے چلدے کربلا دے میدان تے پہنچ جاندے نے تے حضرت حسین کہندے نے اوے کوفیو میریاں 3 شرطاں نے. پہلی شرط اے وے کہ منو تسی ڈائریکٹ جان دیو دمشق دے اندر یزید دے کول میں اپنا ہاتھ جیڑا ہے او یزید دے ہاتھ چ دینا چاہنا وا. اے ویکھ لو میں حوالہ بھی لے کے آیا. اے تابی نے بلال بن اصاف سکا تابی نے اندنے حسین شام تو جدو یزید بن معاویہ بن ابی سفیان دی طرف جا رہے نے تے کربلا دے مقام دے اتے عمر بن سعد کسے نے عمر بن سعد شمر بن ذل جوشن حسین بن نمیر وغیرہم دا لشکر ملدا ہے تے امام حسین آندے نے رضی اللہ تعالیٰ عنہ اوے عمر اوے عمر منو ڈائریکٹ جان دے یزید دے کول میں جا کے یزید دے ہاتھ دے اتے بیعت کرنا چاہنا وا. آنا میں بیعت کرنا چاہنا تے اگوں جواب دیندا اسی تینو یزید کو جان نہیں دینا. اگر تو ایتھوں بچ کے نکل گیا پھر ساڈی خیر نہیں. ذرا غور کرو کتاب جمل من انصاب الاشراف للبلازری دی ہے سند بھی ایدی ٹھیک ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ایتھو پتا چلدا ہے کہ یزید دی خلافت دے اتے میرے حسین نو اعتماد سی جڑا کہا کہ میں حسین دے ہاتھ وچ اپنا ہاتھ دینا چاہنا تے پچھوں پیغام آندا ہے کوفے چوں حسین بچ کے نہ پائے تے دوجی شرط ہے کوفیو مینوں واپس مکے جان دیو. فرمایا اے بھی نہیں ہو سکتا تے تیجی شرط ہے مینوں سرحدات تے جا کے لڑن دیو کافراں دے نال میں لڑدا لڑدا شہید ہو جاواں گا. فرمایا اے بھی نہیں. اللہ اکبر کبیرہ. اگے آئیے نا کربلا دا میدان ہے تے ایسرا کر کے خیمہ لگا تے میں تینوں حوالہ دینا چاہنا وا مکتبہ اہل البیت دا. اہل البیت الاسلامیہ اے شیعہ دا مکتبہ تے شیعہ دی کتب دا حوالہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے خیمے لگ جاندے نے کربلا دے میدان کرب تے بلا مصیبت ہی مصیبتاں نے دکھ ہی دکھ نے پریشانیاں ہی پریشانیاں نے. ہن میں تینوں ایک ایسا حوالہ تے حضرت امام حسین دے ڈائریکٹ الفاظ شیعہ کتب تے حوالے نہ سنان لگا وا. حوالہ سن لو تے ذہن دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ. راوی کہندا فَإِذَا شَيْخٌ يَقْرَأُ الْقُرْآنَ آندہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے خیمے چکا کے قرآن دی تلاوت میں کر دینے. وَقَالَ الْدَمُوءُ تَسِيلُ عَلَىٰ خَدَّيْهِ وَلَحِيَتَيْهِ. فرمایا حضرت حسین دے آنسو ایتھوں ڈگ دینے تے داڑھی تے گرن دینے تے راوی آندہ قَالَ قُلْتُ بِأَبِي وَأُمِّي. حسین میرے ماں باپ تیرے تو قربان ہون. من انزلک بہاز البلاد والفلاتی. اے جنگل بیابان دے اندر تینوں کون لے کے آیا ہے؟ جنگل بیابان دے اندر تینوں کنے بلایا ہے؟ اے جنگل دے اندر سنے بچیاں ہی لے کے ایتھے گل ایک ہور بھی نوٹ کر لو. حسین تے لڑائی دا ارادہ نہیں. اگر لڑن دا ارادہ ہوندا تے اپنے بیوی بچیاں نو نال لے کے میرا حسین کدی بھی نہ جاندا. میرے حسین دی لڑائی دا ارادہ اوچی بولو لڑائی دا ارادہ نہیں. تے حضرت حسین انہوں جواب دیندے میں آندہ والفلات اللتی لیس بہا احدن. کوئی ایتھے بندہ بشر نہیں, کوئی دکان نہیں, کوئی مکان نہیں. حسین جنگل بیابان چان کے ڈیرے لا لینی
تے حضرت حسین کی آندے نے حسین دا الفاظ سن لو فقال حاضی کتب اہل الکوفہ الیہ ولا اراہم الا قاتلیہ فرمایا سن لے اے میرے کو کوفیاں دا 18,000 خاتے اے کوفیاں دے خط منو ایتھے لے کے آئے نے تے ولا اراہم الا قاتلیہ ہن منو یقین ہو گیا انہاں منو زندہ چھڑنا نہیں فَإِذَا فَعَلُوا ذَلِكَ اگر انہوں نے ایوے کیتا منو شہید کیتا لم یدعو للہ حرمتن الا انتہقوها پھر سن لے ایک قیامت تک کسے حرام چیز نو حرام نہیں سمجھن گے میرے بھائی اجے بھی سمجھ نہیں آئی میدان کربلا دا سب تو پہلے جنہیں جامع شہادت نوش کیتا کون ہے حضرت ابو بکر بن علی ہے پھر عمر بن علی ہے عثمان بن علی ہے چوتھے نمبر تے جڑا شہید ہویا تیریاں 11 کتاباں دا حوالہ رب کبریا دی قسم ہے جو کوئی دنیا دا ذاکر ایران دا ذاکر میں منبر تے چڑھ کے قرآن اگے رکھ کے کہہ رہے ہیں اس حوالے نو غلط کر جائے یوسف مسروری اپنے باپ دا نہیں اس ذاکر نو گاڑی انعام چنا دے دے تیریاں 11 کتاباں دا حوالہ 12ویں کتاب بھی غائب ہے تیرا 12واں امام بھی غائب ہے سب تو پہلے کربلا جنہیں جان دیتی ہے وہ ابو بکر بن علی ہے جنہیں دوجے نمبر تے شہید ہویا عمر بن علی ہے جنہاں تیسرے نمبر تے شہید ہویا عثمان بن علی ہے جنہاں چوتھے نمبر تے شہید ہویا ابو بکر بن حسن ہے جنہاں 5ویں نمبر تے شہید ہویا عمر بن حسن ہے جنہاں 6 نمبر تے شہید ہویا عثمان بن حسن ہے جنہاں 7ویں نمبر تے شہید ہویا ابو بکر بن حسین ہے عمر بن حسین ہے عثمان بن حسین ہے کربلا دے شہداء دا ذکر کرنا ہے ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کرتا کیوں نہیں کرتا شہداء کربلا کے نام ذکر واقعہ کربلا دی آڑ لے کے گالیاں ابو بکر و عمر عثمان حیران کی اس بات سنو میدان کربلا دے اندر چھوٹا جہا بچہ ہے علی اصغر سکہ سند دے مطابق اس طرح کر کے حضرت حسین نے چکے کربلا کے میدان کے سامنے کہنے لگے کوفیو او کوفیو ساڈا تے قصور ہے اس بچے دا کی قصور ایک کوفی نے اینو تے پانی دے دیو ایک کوفی نے تیر ماریا سیدھا بچے دی حلق چ وج تیر پٹیا خون دی تیری چل دی ہے حسین میں اسرا خون اپنی تلی تے لیا تانو سٹ کے آندے نے اللہ حسین دی آخری نشانی سی وہ بھی تیرے راج قربان کر دیتی ہے میں قربان جاواں حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے نے میرے نبی دا نواسا ہوندا شیر خدا ہوندا تے انہاں 34 زخم تلواراں تے لگ دے نے تے 32 زخم نیزیاں دے نے 82 زخم لگ دے نے تے میرا حسین کربلا دے میدان چ ڈگ پیندا پیر زینب دی گود خالی ہو گئی پیار دین والا کوئی نہیں رہا تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اپنے خیمے دیاں بیبیاں نو آندے نے او بیبیو گل دھیان نہ سن لو تے حسین دی وصیت تے عمل کرنا جے حسین دے جان تو بعد تساں پٹنا نہیں تساں کٹنا نہیں اپنے رخسار نہیں پٹنے بلکہ صبر کرنا ہے ایویں صبر کرنا ہے جی میں فاطمہ نے اپنے ابے دی وفات تے صبر کر کے وخایا سی اللہ اکبر کبیرہ
تیری جلاء العیون چ لکھیا ہے، بہار الانوار چ لکھیا ہے، منتہی الاعمال چ لکھیا ہے۔ آنا ذرا غور کر، 8 محرم ہے، 10 محرم دا دن ہے، ہفتے دا دن ہے، بعد نے لکھیا سوار دا دن ہے۔ اللہ اکبر کبیرہ، بعض آندے نے پانی بند کر دیتا گیا ہے۔ تے ایک ذاکر آندا ہے کربلا دے میدان چ سکینہ دی شادی ہوئی ہے، اوتھے مہندیاں کھولیاں گئیاں۔ میں کیا گپ مارنا جھوٹ بولنا سالما؟ آنا پانی پین واسطے تے لبدا نہیں سی، مہندیاں کھولن واسطے کتھوں لب گیا؟ تے نالے آندے نے محرم چ شادی کرنا حرام ہے، آندے نے کہ نہیں؟ وہ بولو تے صحیح، اسی آنے محرم چ شادی کرنا کوئی حرام۔ فاطمہ دی شادی حضرت علی نے محرم چ ہوئی ہے، جاؤ جے فاطمہ دی شادی محرم چ نہیں نہ ہو سکتی ہے تے تیری میری بہن اور بیٹی دی شادی نہیں ہو سکتی؟ بولیے نبی نے حضرت صفیہ کا نکاح محرم چ نہیں تھا، آقا نے خود نکاح محرم چ نہیں تھا۔ محرم چ شادی کرنا کوئی گناہ، وہ بولو کوئی گناہ۔ میں اپنے بیٹے دا نکاح، عتیق دا نکاح محرم چ کیتا، کوئی گناہ نہیں۔ محرم چ شادی کرنی ہے، اونچی بولو محرم چ شادی کرنی ہے، کوئی گناہ۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کر دیتا جاندہ ہے، تے ہن میں تینوں حسین دے قاتل دا نام لگا دسن۔ اے الموجم الکبیر میرے ہاتھ چے، اے دی جلد نمبر 3-2 ہے، اے ویکھ لے۔ حدثنا محمد بن عثمان بن ابی شیبہ حدثنا فرات بن محبوب حدثنا ابو بکر بن ایاس حدثنی اسلم المنکری قال دخلت علی الحجاج فدخل سنان بن انس قاتل الحسین فاذا شیخ آدم فیہ الناؤن طویل الانف فی وجہہ یرس فاوقف بحیال للحجاج فنظر الیہ الحجاج فقال انت قتلت الحسین قال نعم قال وکیف صنعت به قال دامته بالرمح وحبرته بالسیف حبرا فقال له الحجاج اما انکما لن تجتمع فی دار۔ حضرت حجاج بن یوسف ایک صفاق آدمی سی، شہید کرنے والا صحابہ نو ظالم آدمی ہے۔ ایدی عدالت دے اندر ایک بندہ پیش کیتا جاندہ ہے جدا نا سنان بن انس ہے، تے حجاج کہتا ہے قاتل الحسین، حضرت حسین دا قاتل ہے سنان بن انس۔ تے جدو سامنے آیا انہیں داری نو مہندی لائی ہے لال رنگ دی، تے ایدہ لمبا جہا نک ہے، تے چہرہ ایدہ بھار ہے۔ تے جدو حجاج دے سامنے آیا، حجاج نے دے ول ویکھیا تے آندا ہے انت قتلت الحسین، او حسین نو قتل تو کیتا ہے؟ آندا ہے ہاں۔ فرمایا کیویں قتل کیتا صحیح؟ اے میں نیزے مارے سن، تلواراں دے وار کیتے سن۔ تے حجاج پیٹ اٹھدا ہے، آندا ہے گل سن لے انکما لن تجتمع فی دار، اور گل دھیان نہ سن لے، جتھے نبی دے نواسے نے جانا ہے اوتھے نال تو نہیں جا سکدا۔ نبی دا نواسا جنت چ جائے گا، تیر تو وڈا ظالم کون ہے کہ تو نبی دے نواسے کو شہید ہے؟ تو اتنے داخل نہیں ہو سکتا جتنے نبی دا نواسا ہے، تیر تو بڑا ظالم۔ حضرت حسین دا سر پا کے کوفے دے اندر عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا گیا، اور میدان کربلا دا ٹائم مک جاندہ ہے، میرا مضمون کافی تشنا رہ جاندہ ہے۔ اے فاطمہ الصغریٰ ایک کون ہے؟ حسین دی بیٹی ہے۔ اے طبرسی دی احتجاج میرے ہاتھ دے اندر ہے، اے شیعہ دی کتاب 6 ہجری چ لکھی گئی ہے۔ فاطمہ الصغریٰ حسین دی بیٹی ہے، تے میدان کربلا دے اندر
یہ نکلدیاں نے اپنے خیمے چوں آندیاں نے یا اہل الکوفہ یا اہل المکر والغدر والخیلاء انا انا اہل بیت ابتلان اللہ. او فراڈیو، او دھوکے بازو، او کوفیو فراڈیو، فاطمہ بنت حسین آندی ہے فراڈیو، کوفیو، دھوکے بازو، دگا بازو، اور اہل بیت نو سانو ازمائشاں چ پان والے ہو، ساڈی وجہ تو تسی ازمائشاں چ پئے ہو، لیکن ساڈی ازمائش جڑی ہے وہ بالکل ٹھیک ہے، وہ نیکی ہے ساڈی ازمائش دے اندر. تے اسی او خاندان جڑا علم دا خاندان ہے، وجعل علمہ عندنا وفہمہ لدینا. اللہ نے سانو علم بھی دتا ہے تے فہم بھی دتا ہے. اللہ نے سانو فضیلت بھی دیتی ہے نبی دی وجہ تو کہ نبی دے اہل بیت تے اللہ نے سانو ساری مخلوق دے اتے افضل بنایا ہے. فرمایا فَكَذَّبْتُمُونَا وَكَفَّرْتُمُونَا. تسی سانو جٹلایا بھی ہے تے سانو تسا کافر سمجھیا بھی ہے. اوے کوفیو کافرو بےایمانو، تسی ساڈے نال لڑنا، وَرَأَيْتُمْ قِتَالَنَا، حلالن ساڈے نال لڑنا تسی حلال سمجھیا، جائز سمجھیا. وَأَمْوَالُنَا نُهْبًا، تے ساڈے مال نو لٹنا حلال سمجھیا تے تسا سانو سمجھیا اسی کسے ترک دی اولاد ہاں، تسا سانو سمجھیا کسے قابل چو اسی آئے ہاں. لیکن گل سن لو او کوفیو لا یوفیو، قیامت تک تسی میں پٹ دئی رہو، رون دئی رہو، اپنے رخساراں نو پٹ دے رہو. اللہ اکبر. تسی سانو قتل کر کے فرمایا گل لگے سننے والی ہے قرۃ بذالک اعینکم، تسا اپنی آنکھاں نو ٹھنڈا کر لیا ہے. وفرحت بہ قلوبکم، اپنے دلاں نو خوش کر لیا ہے. خانوادہ حسین نو کٹ کے، خانوادہ حسین سے ظلم کر کے اگے آ گئی ہے زینب بنت علی ہے. اے حضرت حسین دی بہن زینب جنہوں میرے حسین نے کیا سی زینب میرے تو بعد پٹنا، او بولو سینہ کو بھی کرنا نہیں. تے اے جدوں خیمے چو باہر ہوندیاں نے ایک زین العابدین جنہوں علی بن ابی طالب دا بیٹا کیا جاندا ہے. اللہ اکبر. زین العابدین کنیت مشہور ہوئے نے، انہاں نو بیمار کربلا بھی کیا جاندا ہے. تے ویندے نے کوفی رون ڈے میں، پٹن ڈے میں، تے زین العابدین کی اندر نے بے صوت سعیر وقت نہیں تطہر الا، بیماری دی وجہ تو آواز آستہ نکل دی تھی، اچھی نہیں بول سکتی. تے اندر اِنَّا هَؤُلَاءِ يَبْكُونَ عَلَيْنَا فَمَنْ قَتَلَنَا غَيْرُهُمْ. اے روندے نے پھر سانو دسو ساڈا قاتل کون ہے. وَجَاءَهُمْ عِشَاءً يَبْكُونَ، یوسف نو پھوج سٹن والے آپ تے سر تے باواں رکھ کے بین پان والے آپ. اے بھی امام حسین نو بلان والے آپ، خط لکھن والے آپ، اعتماد چ لیاون والے آپ، تے کربلا دے میدان چ حسین نو شہید کر کے بعد چ پٹن والے بھی آپ. زین العابدین آندے نے اور کوفیو تسی روتے ہو پھر سانو مارن والا کون ہے. زینب آندیاں نے فاومت زینب بنت علی ابن ابی طالب، حضرت علی دی بیٹی زینب آندی ہے تے آندی ہے یا اہل الکوفہ یا اہل القتل، او فراڈیو والغدر او غدارو والقتل او ذلیلو او بے ایمانو فلا رکعت الابرات ولا حدات الزفرات. او جھوٹے رون والے ہو، جھوٹیاں تعریفاں کرن والے ہو. میں زینب دی تواڈے واسطے بد دعا ہے، بد دعا کی ہے تسی قیامت تک پٹ دے رہو. فتاسن تاسن، تسی ہلاک ہو جاؤ، ذلیل ہو. نقصن نقصن، تواڈے سر بے شرمی دی وجہ تو جھک جان. لقد خواب السعیو
تھوڑیاں محنتاں اللہ برباد کرے وَتَبَّتِ الْأَيْدِي اللہ تھوڑے ہتھاں نو توڑ دے وَخَاسِرَتِ الصَّفْقَةُ فرمایا تسی نجائز اپنیاں تعریفاں کر دے ہو فرمایا وَيُوتَمْ بِغَضَبٍ مِّنَ اللَّهِ وَضُرِبَتْ عَلَيْكُمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ اے الفاظ قرآن چلا نے یہودیاں واسطے استعمال کیتے نے تے بی بی زینب نے کربلا دے میدان چ کوفیاں واسطے استعمال کیتے اللہ تھوڑے تے ذلت مسلط کر دے اللہ تھوڑے تے مسکینی مسلط کر دے اللہ دنیا ہی تسی ذلیل ہو کے مرو تے دجی گل اے قیامت تک روندے پٹدے ہی رہو زین العابدین ایوہ الناس من عرفنی فقد عرفنی لوگوں منو جان لو جڑا نہیں جانتا وہ بھی جان میں کون میں زین العابدین اللہ میں حسین دا بیٹا زین وہ بولو تے صحیح زین العابدین انہاں بھی اگے الفاظ ہی استعمال کیتے عبارت بڑی لمبی ہے اے سامنے میں ساری ہیڈنگ کیتی ہوتے عبارت تے بہت لمبی بڑا خطاب انہاں نے کیتا لیکن انہاں بھی کیا ہے وَخَدَاتُمُوهُ وَعَطَيْتُمُوهُ اور دھوکے بازو فراڈیو ہی ہاتا دفع ہو جاؤ ایوہ الغدرتو غدارو المکرتو مکارو ہبلا بینک و بین شہواتی انفسکم تسی تے او لانتی ہو جنہ اپنی خواہشات نو پوریا کرنے واسطے نبی دے قبیلے اہل بیت نو تسا شہید کر دیتے تسا یہ سمجھے اے نبی دا خان والا ساکیلا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ساکیلا ابی و بنی و بی و جدی و شکلہا ذمی حضرت زین العابدین نے لمبی گل کی تھی فرمایا تسی فراڈی ہو دھوکے باز ہو انہیاں قسمہ نہ کھاؤ تو جھوٹیاں قسمہ چک کے حسین نو ایتھے بلایا حضرت حسین دا سر پیش کیتا گیا ہے عبید اللہ بن زیاد کے سامنے بخاری بھی روایت ہے حسین دے اینا ہوٹاں دے ہوتے نا یہ سوٹیاں ماردا ہے تے نبی دا کہ بڈھا صحابی ہے حضرت انس کول کھڑے نے آندے نے عبید اللہ بن زیاد اے نہ ہوٹاں تے سوٹیاں نہ مار جنہ ہوٹاں نو آمینہ دا لال چومدا رہے اے نہ ہوٹاں نو نبی موج پا کے چوسیا کردا سی اے نہ ہوٹاں تے سوٹیاں نہ مار اے نہ ہوٹاں نو آمینہ دا لال چومیا کردا سی میرا نبی اے نہ ہوٹاں تے بوسے دیا کردا سی اوے ظالماں اے پھر عبید اللہ بن زیاد نے حسین دی گستاخی کی ہے جدو اے مرد ہے عبید اللہ بن زیاد اے دے کن ایتھوں نک دی نتلی را سپ اندر ورد ہے کدی باہر آندا ہے کدی اندر ورد ہے انہوں سزا ملی ہے ایک نے کوفی نے حضرت حسین نو گالی دیتی اللہ نے انہوں انیا کر دیتا ہے وہ لوگوں حسین دی گستاخی کرنا حسین نواسہ رسول دی بے ادبی کرنا یہ بہت بڑا گناہ ہے صحابی دی بے ادبی کرنا بہت بڑا گناہ ہے حضرت حسین دا سر تھال چپا کے بعد کئی دنوں تھی دفن کر دیتا گیا ہے یہ یزید دے اندر زین العابدین اپنیاں بیویاں بچیاں سارے نو لے کے خانوادے نو لے کے یزید کو پہنچ دے تے جدوں یزید کو پہنچیا اے تیری کتاب ہے یزید کی آندا ہے اے حوالہ میرے سامنے میں الاتجاج دے اندر 367 نمبر صفحہ یزید نو جا کے ملتا ہے تے یزید آندا ہے او لعنت کرے ابن مرجانہ اللہ تیرے تے ابن مرجانہ عبید اللہ تیرے تے اللہ لعنت کرے فواللہ ما امرتو بقتل ابی کا میں تے حکم ہی نہیں سی دیتا کہ حسین آئے زین العابدین تیرا باپ آئے تے انہوں قتل کر دئی میں تے حکم ہی نہیں دیتا ولو کنت متولی اللہ قاتلہو ما قتلتہو اگر میں قتل دا حکم دیتا تے پھر میں آپ جا کے لڑتا اس واسطے میں عبید اللہ بن زیاد نو قتل دا حکم نہیں دیتا یہ چند دن دمشق دے اندر رہی دینے انہاں نو سواریاں دتیاں گئیاں انہاں نو چنگا سلوک کیتا جاندا ہے تے انہاں نو واپس مدینے دے اندر پہنچایا جاندا ہے اے واقعہ کربو بلا ہے حسین سبق دے کے گئے نے او تیر اوندے اون نماز چھڈنی بولو تلواراں دے واراں تھلے بھی حسین نے نماز چھڈی بولو
میرا حسین نماز کربلا تے میدان چ نہیں چھڑدا، آپ دے خانوادے نے نہیں چھڑی تے سبق دے گئے نے اور جابراں دے سامنے اپنی گردن نو جھکانا نہیں۔ اس واسطے میرے بھائیو اللہ قیامت دے دن حسن حسین کا ساتھ نصیب فرمائے اور سانو صحیح معنی کتاب و سنت دا تابعدار بنائے۔ وآخر